چند دن قبل میری جماعت کا شیر حافظ عبدالرؤف شیستانی صاحب اللہ پاک نے پتر عطا فرمائے نے تیجا پتر نام دا مصعب انج کر کے باپ دے کولو اجازت لے کے ذرا اپنی ہمشیرہ دے گھر وال جاندا ہے تے واپسی بعد ایکسیڈنٹ ہو جاندا ہے تے پتر ہمیشہ اپنے ماں پیو نو جدائیاں تے جاندا ہے باپ روندا ہے تے روندا ہی رہ گیا ہے ماں روندی ہے تے روندی رہ گئی ہے باپ آندا ہے حافظ جی تے میں بڑیاں تکلیفاں برداشت کر لئیاں نے اج پتر دی تکلیف نے مینوں بڑھیا کر دیتا ہے چھاندے نہ لاہوریو ماپیاں نو اولاداں جیوندی قبری پا دیندیاں نے اولاداں دے غم ماپیاں نو چھتی بڑھیا کر دیندے نے اولاداں دے غم ماپیاں نو جلدی بڑھاپے لے جاندے نے اللہ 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 جدوں چابی مرضی مک جانی کئی چل دی رک جانے اور سنجے محل تے ماڑیاں چھڈنے نی چنڈے وچو جاڑا جا گڈنے نی اور سنجے محل تے ماڑیاں چھڈنے نی چنڈے وچو جاڑا جا گڈنے نی دودھ مکھنی پلیو پدوا مار تک ملکانو جب سکھ جامی اور چاچے تائے ماں پیو روون پہ سورے سال بھی بو دیا کون پہ بھائی آکر حج ساڈی